ایہدے وچوں اٹاں کڈھ کے، ہاں جی۔ ایہدے وچوں اٹاں کڈھ کے تے آہ پانی ساڈا جیہڑا ایدھر نوں جا رہیا ایس پیڑی، آہ ناجائز، ایہناں دا کوئی تعلق نہیں ہیگا ساڈے خیال نال۔ ایہہ ویکھو جی۔ فیر ایدھر ویکھو، ایدھر چل رہیا آ، ایدھروں اٹ کڈھی گئی، اوہناں دے ایتھے پانی اے، تہانوں وکھا نہیں اسیں سکدے۔ تے تہانوں آہ مورھی وکھا سکنے آں۔ ایتھوں ایہدے وچوں ایہناں مورھی کڈھ کے تے ایس پیڑی نوں پانی جا رہیا۔ ایہہ وی کھالی کڈھی۔ آہ ڈیرا بنایا اک ایہناں نے، کندھاں کھال دے اتے رکھیاں۔ اک ایہہ وی ویکھو جی، ایہہ وی مین ایس کھال دے وچ اوہناں نے موگھے رکھے نیں۔ واہ جی واہ، چوری دے وی ویکھو کی کی حالات نیں۔ ہاں۔ ایتھوں ایہناں نے ایہہ بنایا اے جی۔ ہاں، ایتھوں ایہناں نے بنایا۔ ایہدے وچ ایتھوں ایہناں نے مورھی کڈھی اے جی ایتھے۔ آہ اٹاں دو پٹیاں نیں ایتھے تھلیوں۔ ایہہ ہن تہانوں پانی کر کے اسیں وکھا نہیں سکدے۔ نہیں، نہیں، ایدھروں نظر آ رہیا سب، ایتھوں۔ اودھروں ایہناں نے آہ پیپ لایا۔ سارا نظر آ رہیا۔ ویکھو۔ کھال ایہہ جا رہیا باقاعدہ نال نال کھال پا کے تے ایتھوں پانی چوری ہوندا۔ آہ ڈھایا اے، ایہہ جدوں ایہناں گرمیاں آؤنیاں، مونجی لگنی اے، تے اودوں ایہناں نے ایتھوں ٹپا مارنا۔ پکیاں اٹاں ایتھے ہے ای نہیں، ایہہ کچا ہو رہیا اے، ایتھوں لگ کے اوہ اوتھوں تیکر۔ ایہہ وی ایہہ 12 فٹ جگہ اے۔ جنہاں جنہاں دی زمین اے، اوہناں کول صحیح کرواؤنا چاہیدا، جنہاں نے خراب کیتا۔ ایہہ لیایا سانوں، ایہہ کھال جیہڑا مرمت کرا کے دتا جائے تے ساڈی ہیلپ کیتی جائے۔ ایہہ ساڈی آواز جیہڑی اے سی ایم مریم نواز تیکر جائے، اے سی صاحبہ تیکر جائے، اوہ اس کھال the action لین۔ تے سانوں بڑی تکلیف اے اس پانی دی، کیونکہ ایہہ ساڈے تک پہنچ ای نہیں رہیا۔ صحیح۔ اسیں السلام علیکم جی، اے سی صاحبہ، اسیں ایس ٹائم کھلوتے آں پنڈ لیل تے نال میلو، ٹھیک اے۔ اوہدے درمیان دے وچ سوہکے ورکاں دا جیہڑا کھال اے نا، اوہ ایہہ چل رہیا نہری پانی دا کھال۔ اج اسیں تہانوں وکھاؤن آئے آں ایس پانی دی چوری کداں ہوندی اے، ٹھیک اے۔ ایہہ جیہڑا کھال اے، ساڈے بزرگاں نے اوس ویلے رل کے سارے سوہکے والیاں نے بنوایا سی پکا کھال۔ ایس جیہڑے آلے دوالے پیلیاں نیں لیلاں دیاں یا میلو دیاں، اوہناں دا ایس کھال دے نال کوئی تعلق نہیں ہے۔ ہاں۔ ٹھیک اے، ایہہ پانی جیہڑا چوری ہو رہیا ایہہ ساڈے نال۔ آہ ویکھو، ایہدے وچوں اٹاں کڈھ کے، ہاں جی۔ ایہدے وچوں اٹاں کڈھ کے تے آہ پانی ساڈا جیہڑا ایدھر نوں جا رہیا ایس پیڑی، آہ ناجائز، ایہناں دا کوئی تعلق نہیں ہیگا ساڈے خیال نال۔ ایہہ ویکھو جی۔ فیر ایدھر ویکھو، ایدھر چل رہیا آ، ایدھروں اٹ کڈھی گئی، اوہناں دے ایتھے پانی اے، تہانوں وکھا نہیں اسیں سکدے۔ تے تہانوں آہ مورھی وکھا سکنے آں۔ ایتھوں ایہدے وچوں ایہناں مورھی کڈھ کے تے ایس پیڑی نوں پانی جا رہیا۔ ایہہ وی کھالی کڈھی۔ ہاں جی، ایہہ میلو دے حدود چ نیں، ایدھر لیلاں اے، ایدھر میلو دیاں پیلیاں نیں۔ بہرحال ساڈی آہ جیہڑی کھال دا کچھ کیتا جائے، ایہدی مرمت کیتی جائے، ایہناں لوکاں نوں سخت توں سخت سزا دتی جائے، کیونکہ پانی ساڈے پنڈ تک پہنچے، سوہکیاں تک۔ اوتھے تک تے پانی جا ای نہیں رہیا۔ پانی جا ای نہیں رہیا، پانی ایہہ پچھاں لگ رہیا۔